السلام علیکم، کیا حال ہے دوستو؟ ٹھیک ہو؟ امید کریں کہ تسا ٹھیک ہو سو. میں یار آج پانی لائی ہوتا کنک نو، کنک گل لئی سی تے ہن پانی آج شروع کر دتا بادشاہ، تو اللہ خیر کرے. ہن کیا را فل ہویا کھلوتا ہے بادشاہ فالو ہو گئے.